خیر ہو۔ نعرہ تکبیر، تھوڑا مزاج بلند کرو۔ نعرہ رسالت، مانند قرآن اپنے ہتھاں تے عقیدے بلند کر سو۔ نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مرشدزادی دے دشمنات تے لعنت، آقا زادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھ لو۔ اللہم صلی علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مادن تنزیل، معنی تعویل، خاصان رب جلیل، میزان مستقیم، وجہ رب کریم، نور قدیم، کاف تے نون دے درمیانی امر۔ بابا جی تسی نہ بول دے تے میں اگلا فکر آکھ دینا۔ طالب شاہ جی دعا فرماونی، میں لفظ آکھے کاف تے نون دے درمیانی امر۔ مراتب شاہ جی جتنے بزرگ، علمدار شاہ جی جتنے سید بیٹھے ہو، یقیناً زیادہ تعداد سادات دی موجود ہے۔ میں دو ذاکرانوں ممبر تے بہ کے سنیا، نال میں سمی شاہ جی داد بھی دیتی، چوپ نہیں بیٹھا، مجمع نو کٹھیاں بھی کیتا، داد بھی دیتی۔ ہون کٹھے ہونے لی تے گل نہیں، کٹھے تے تسی ہو۔ ہون بات رہ گئی داد تے، تے جے نان کیوں داد لب جائے پھر جنت چوی لب جاسی۔ جے نان کے راضی ہو جان پھر مدینے والے سید بھی راضی ہو گئے۔ میں اتنے سارے علماء دے درمیان کھلوتا۔ بھائی جان، انسان کی طبیعت کے دو رخ ہوتے ہیں۔ پہلے بندہ ارادہ کرتا ہے، کام مکمل ہوتا ہے تو امر بنتا ہے۔ پہلے ارادہ ہے، کام مکمل ہے تو پھر امر ہے۔ سرکار محمد مصطفیٰ بادشاہ کو ایک بندہ آیا، قدمہ تے ہاتھ لا کے دے یا رسول اللہ، اللہ دا بھی کوئی ارادہ تے امر ہو سی؟ مسکرا کے دن اللہ دے ارادے نو محمد آدن تے اللہ دے امر نو ولی آدن۔ اے توڑے ہتھاں نو سلام ہے، اے توڑیاں زباناں نو سلام ہے، اے توڑے چہرے نو سلام ہے۔ سید الوسیین، وارث اسمان و زمین، حبل المتین، سید الانبیاء، سید الاولیاء، سید الاوصیاء، شاہد و مشہود، عابد و معبود، ساجد و مسجود، ذات مقدست۔ عام انسان نہیں، قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے، منکر دی قضا واسطے، خوشنودی مصطفیٰ مرتضیٰ و سیدہ واسطے صلوات باواز بلند۔ اللہم صلی علی محمد۔ بابا جی اجازت ہے، طاہر شاہ جی اجازت ہے میں نوکری پاک شروع کریں؟ تسی مولا دے منظور نظر ذاکرین، اس دور دے مسلح دے ذاکر، ایک سیدزادے دے شاگرد ہو۔ تسی میرے سامنے بیٹھے ہو وہ نا، تو میں تن صرف سامنے سمجھ کے نہیں ویدا، میں تن سرکار دا مداخان سمجھ کے ویدا۔ تسی سارے بھی مداخان بیٹھے ہو، میں زیادہ انتظار نہیں، ایک جملہ دویہ کلمات، 4 مصرے، 2 جملے تے نعت پاک شروع۔ اتنا وقت نہیں، چونکہ اتھے میری حیثیت ہے نوکری دی۔ میں آواں تے لنگر اپنی ہتھی تقسیم کرا۔ اتھے میں ذاکر بن کے نہیں آیا۔ پردے چ میریاں بیٹیاں، میریاں ماواں، میریاں بہناں بیٹھیاں۔ اتھے میرا بچپن بھی گزریا، اتھے میرا لڑکپن بھی گزریا، اتھے میری جوانی بھی گزری۔ ہون میں بڑھا پیالے پاس سے جا رہے ہیں۔ ایک بندے آکھے بابا جی تساں اگلے دیاڑے ممبر تے آکھے میں 32 سال ہو گئے سرکار دا ذکر کر دیا، توڑی عمر انی نہیں لگ دی۔ میں کہ من علی تو فرصت ملے تو میں عمر والے پاسے دھیان کرا۔ ہاتھ ہووے تا اٹھے، زبان ہووے تا ہلے، سینہ کھلا ہووے تا بولے۔ مولا آپ کو سلامت رکھے۔ ٹھیک ہے، اتھے منواون دی غرض نال نہیں، کوئی لمبی چوڑی بات نہیں۔ دبیر بھائی اس نے کہا بابا جی تسی لگ دے نہیں، 44 سال 45 سال عمر ہو گئی،
عمر آکھنا پہندہ ہے. میں کہ من علی تو فرصت ملے تو میں عمر والے پاسے دھیان کر. یہ وال چٹے ہو جانے, سر صاف ہو جانا, یہ بزرگی کی علامت نہیں. اگر بزرگی دیکھنی ہے تو اس بندے کو غور سے دیکھو. اگر حسین کا ماتمی ہوگا تو وہ 10 سال کا بھی ہوگا تو وہ بزرگ کی حیثیت رکھتا ہوگا. جو علی کی ولایت کو مانتا ہوگا. میں دعا منگن لگا مالک کائنات, دبیر بھائی, باویران دی ساری اولاد, جتنے میرے بھرا اس مجلس انتظامات پہ کر دیں. مالک توڑا اے صف عزا وچھاونا, میرا حقیر دا پڑھنا, توڑا سننا, سارے اندہ پڑھنا, مالک عبادت شمار فرماوے. نبیل بھائی نے میں آکھیا بھی تسا 3 بجے ممبر تے کھلونا. میں آیا جن نانکے ہی نہ منن تو پھر دوجیاں کئی مننی. میں باویرن عرض کی تھی انہوں دا دل سی رائے علی عمران تو بھی پہلے, چونکہ کمر ازادی مجبوری ہے, انہاں مہربانی فرمائی. میں نعت پاک تے ہون لگا, لیکن میں ایک دعائیہ کلمات تو بعد آسا. مالک کائنات میرے انہاں بھراواں دی محنت نو اپنی بارگاہ چ عبادت شمار فرما. اور میں اتنا دلی سکون ہے پڑھنا لے ہن سادہ علی دا نام پوری دنیا چ پہ بول دے. میں آپ کی خوشامد نہیں کر رہا, بس 4 مصرے پڑھنے کو. مالک کائنات اتھے جڑیاں میریاں بیٹیاں پردے چ بیٹھیں, جڑے میرے ویر بیٹھیں, بزرگ بیٹھیں, جنہاں کل 1 روپیہ بھی نہیں, مالک انہوں نے حج اکبر نصیب فرما. بھائی جان, بیت اللہ کے حج کو حج اکبر نہیں کہتے, کربلا مولا کے حج کو حج اکبر کہتے ہیں. مالک تو سارے نو حج اکبر نصیب فرماوے. مالک اس ذکر پاک دا ثواب غالب شوری دنیا تو پردہ کر گئے. مالک جتنے بزرگ اس کا خاندان دے, مالک انہاں دی ارواح نو اس دا ثواب احسال فرما. اچھا, دعاواں دی قبولیت واسطے, مجلس دی تیاری واسطے, میری اگلے گل نو وصول کرن واسطے اتنی بلند صلوات پڑھو بادشاہ راضی ہومن تے 4 مصرے میں سناواں تو. بسم اللہ الرحمن الرحیم. کم ظرف سائلوں کو رہبر نہ مل سکا. 4 مصرے تے بڑے سوڑے نے میرے سوزی, میرے شاگرد, چونکہ انہوں نے اگلی دی بھی انہاں 3 کٹھیاں کرنیاں تاں انہاں دا گزارا ہونا. ذاکر ایک پڑھنی گھر جا کے سو روے, ہفتہ نہ پڑھے تاں بھی وہ ہفتہ لگزری گزر سکتے. میں اتنے علموں کے درمیان کھڑا ہو کر اگر میں کہوں کہ آپ کو لفظ فادر کا نہیں پتا تو پھر آپ تو یوں سمجھیں کہ آپ کو کسی بات کا ہی نہیں پتا. فادر کہتے ہیں باپ کو. کم ظرف سائلوں کو رہبر نہ مل سکا. بابا جی عالم دین کی حیثیت آپ سے لے کے آخری بندہ, کم ظرف سائلوں کو رہبر نہ مل سکا. بھٹکے رہے یہ در بدر حیدر نہ مل سکا. بھٹکے رہے یہ در بدر حیدر نہ مل سکا. وہ مانتے نہیں ہیں مولا کا مرتبہ جن کو جہاں میں اپنا ہی فادر نہ مل سکا. ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری. لو جی, اگر میں 2 فکرے نہ آکھے من سفر چرمان راسی. جو 2 فکرے میں آکھن لگا پیر مراتب شاہ جی, سرکار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم, سرکار کی زلفیں نہ گھٹتی تھیں نہ بڑھتی تھی. زندگی میں ممبر تے کھلو کے بندے بڑے بڑے دعوے کر کے جاندے نہیں نا, میرے سمیت جڑی گل میں کر لگا یہ کسے نہیں کرنی. لو جی, میں جڑی گل کر لگا نا اگو تساں ساریاں کرنی. جڑا میں جملہ ہون آکھن لگا اے ویکھیا جے, غرور نہیں, عطا حسین تے فخر پہ کرتا. سرکار کی زلفیں, جن کی زلفیں ہیں وہ ضرور بولیے گا, جن کی نہیں اللہ انہیں دے, میرے سمیت مکمل دے. سرکار کی زلفیں نہ گھٹتی تھیں نہ بڑھتی تھی.
زندگی میں سرکار نے اپنے سر کے بالوں کی، اپنے سر کی حجامت نہیں کروائی۔ جب پہلے اور آخری حج کے موقع پر علمدار شاہ جی بادشاہ نے، سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے سر کو منڈوایا۔ صحابی روایت کرتے ہیں کہ ہم نے سرکار کی زلفوں کو علم العادات کی روشنی میں، کسی نے 5 بال محفوظ کیے، کسی نے 12 بال محفوظ کیے، کسی نے 14 بال محفوظ کیے، کسی نے 72 بال محفوظ کیے، کسی نے 258 بال محفوظ کیے، کسی نے 313 بال محفوظ کیے۔ صحابی روایت کرتے ہیں کہ جب ہم واپس آئے، پہلا اور آخری حج، بھیا ایک ہی حج محمد نے بیٹا پیدل پڑا، وہ ایک ہی تھا اور وہی آخری تھا۔ ویسے تو جہاں محمد بیٹھے ہوں، حج وہیں چل کر محمد کا طواف کرتا ہے۔ نہیں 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 نہیں، نانکے انہیں تے تاں داد نہیں جنہیں دیتی۔ لیکن چلو اگلے مصرے تھے، اگلے فکرے تھے، تو میں نعت پاک شروع کر لگا۔ اچھا، سرکار نے اپنے سر کو منڈوایا اور صحابہ نے ان بالوں کو محفوظ کر لیا۔ صحابی روایت کرتے ہیں کہ جب سرکار دنیا سے پردہ فرما گئے تو جب ہمیں کوئی مشکل بنتی تھی تو علی کا چہرہ نظر نہیں آتا تھا، تو ہم وہ مطہر مقام سے وہ بال اٹھاتے تھے، محمد کی زلفیں اپنی جھولی میں رکھ کر کھلے آسمان کے نیچے آ کر اللہ سے ان زلفوں کا واسطہ دے کر دعا طلب فرماتے تھے، تو اللہ ہماری کوئی دعا رد نہیں فرماتا تھا۔ اللہ ہماری کوئی دعا رد نہیں فرماتا تھا۔ میں ایک نا اہل سنت بھرا نے پہلے گل سنائی، پھر میں بعد ہی تحقیق کی تھی۔ میں کہ بڑی کمال بات نہیں ہو گئی، 1400 سال پہلے بھی یہ گل ہے، آج بھی یہ گل ہے، قیامت تلک بھی یہ گل ہے۔ منن تے آئے تے محمد دے بال نو من گئے، نہیں مننے تے محمد دی آل نو نہیں من سکے۔ لو جی، ایک پڑھنی نعت، پھر ایک قصیدہ کیوں پڑھنا، چونکہ میں بھی نقوی بخاری سید ہاں تے اے بھی ویڑا نقویاں بخاریاں دے تے رضویاں نو تے بڑا ہی راضی کیتا ہے زندگی چ۔ امام رضا بادشاہ علیہ السلام دے قصیدے اساں بڑے ہی پڑھے نے، لیکن اج نقویاں بخاریاں نو بھی میں راضی کرنا ہے تاکہ یہ بھی آکھن والے بنن کوئی تو ذاکر تھا جس نے امام علی نقی کی فضیلت کا قصیدہ پڑھا تھا۔ پہلا میں نعت پڑھ لگا، پھر میں قصیدہ۔ توڑے میں ذہن پہلے تیار کر رہے ہیں فدا شاہ جی، چونکہ اگر اذہان تیار نہ ہوئے تو گل ڈلیور کرنے وچ مسئلہ پیدا ہوتا۔ اگر سارے پیار فرماؤ تو نعت پاک شروع کریے۔ تاجدار حرم ہو نگاہ کرم، بابا جی یہ وچ ہوئے نا، یہ وے حسرت علی کہ جے ہو جائے آتن دساں، جے کرم ہو گیا تے پھر کیا عطا ہو سی۔ اگر دعا فرماؤ تے پہلے 4 مصرے سریلے جے ذہن انہوں دے دروازے انج کر کے کھولو تے میں 4 مصرے آکھاں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحسین منی و انا من الحسین، بے شک حسین مجھ سے ہے اور میں حسین۔ شکیل بھائی بولیے گا، میں اسی پہ 4 مصرے پڑھوں۔ ایک نعت علی صلوات پڑھو تو میں نعت پاک شروع کروں۔ ٹائم ہو گیا۔ حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں، اسی کے نام سے میں آج تک پائندہ۔ سات گنبد سے بھی آواز یہی آتی ہے، حسین تیری وجہ سے میں آج زندہ، تاجدار حرم جب کریں گے کرم تاجدار حرم، جب کریں گے کرم تاجدار حرم۔
के नारे या हैदरी ताजदार हरम जब करेंगे करम ताजदार हरम जब करेंगे करम दे तेरे मजलिसों में गुजर जाएंगे जी तेरे मजलिसों में गुजर जाएंगे जी तेरे मजलिसों में गुजर जाएंगे जब उठाएगा गाजी का प्यारा अलम जब उठाएगा गाजी का प्यारा फिर वो जन्नत तेरे नाम कर जाएंगे। मालिक को सलामत रखे, ढेर सारी इस्लाम, बहुत मेहरबानी। मालिक को सलामत रखे। मालिक ढेर सारियां इस्ता करे, ढेर सारियां इस्तां होण। अच्छा थोड़ा जहन तैयार हो गया, सिर्फ एक अंतरा पढ़ के उस तो बाद जो मैं वादा किया वादा वफा हो सी, ज़ात बाकी मुलाकात बाकी। मैं मेरे भी आँख है बाबा जी तुसा भी मुख्तसर पढ़ना है, मैं मुख्तसर तुम भी मुख्तसर पढ़ना है। मेरा मुख्तसर तो मुख्तसर भी घंटे तक टुर जाता है, लेकिन मैं घंटा नहीं पढ़ना। मैं क्यों नहीं पहले गल की थी, चूँकि मैं सानी पे पढ़दा इस शफकत भाई मैंबर ते तशरीफ आवरी फरमाई। मेरे बाद मुल्क दी नामवर शख्सियत मेरे छोटे भिरा दी जगह ते, वैसे रिश्ते च मेरे भतीजे दी जगह ते, चूँकि इन्हों दे वालिद साहब नाल मैं अशरे मुहर्रम पढ़े, जो मलक साहब दे नाल हो जिंदगी उन्होंने गुजारी। आखिरी बंदा को लफ्ज़ मेरा ज़मीन तेरा मंजे, एक बंदा किया इस सरकार दी जरी ते जेब विचों उस आईफोन कढ़िया, आईफोन 14 प्रो प्लस कढ़िया, जड़ा जे आना है आ गया। वेखो किन्नी जानकारी है कि जे नहीं आया वेखना मेरे पास। लो जी मैं जेडे मिसरे हुण पढ़ लगा, आखिरी बंद तक उस काल मिलाई 0313 512 1472। तुसी ना मिलाया जे किधरे अगों के कोई कस्टम फीसर ही ना निकल आवे। आखिरी बंद तक लफ्ज़ मेरा ज़मीन तेरा मजे उस काल मिलाई, कबर चुन नबी पाक ने काल वसूल की थी। अजकल के बच्चों को इंज ही समझ आनी है, जोड़े लैपटॉप की पैदावार ने। मेरी गल का गुस्सा नहीं करना, बच्चों को अजे माँ प्यो का ना पूरा लेना आता नहीं जवेच्छा जी, तो लख लख का मोबाइल हाथ च फड़ा देंगे। ये मोबाइल फड़ाना जे तो यदा जवाब भी कल देना जे। आखिरी बंदा कहे जी जाकर तबलीग नहीं करते, अल्लाह की पूरी कायनात सारिया मावां चंगियां हो जांदियां, कोई अली दा मुनकर पैदा ना होगा। हथ है मालिक को सलामत रखे, मालिक को अज़ान बुलंद फरमावे। पर्दे च मेरिया बेटियां बैठियां उन्होंने हिस्से का एक फजीलत का जुमला पढ़ लगा। आखिरी बंद तक जिन्हों दी झोले च मासूम बच्चे हैं, तुहाड़ियां भेणां इज्जतां दियां वास्ते, उन्होंने पर्दियां वास्ते मैं एक जुमला आख लगा। आखिरी बंदे तक कौन हुसैन, अगर मुहम्मद दसे कि कौन हुसैन फिर तो गल फबदी है। मैं अपनी ज़बान तो नहीं आखन लगा। अच्छा काल मिलाई, सरकार ने काल अटेंड की थी, किमें आया है सरकार तुसा फरमाया सी अगर तुमने मेरा कलमा पढ़ लिया तो मैं तुम्हारी बिगड़ी को संवार दूंगा। लेकिन सरकार वेखो मैं कलमा तो पढ़िया सी, पढ़िया तो बड़ी नीयत नाल सी, लेकिन मेरी फसल भी तबाह हो गई, मेरी नस्ल भी तबाह हो गई, मेरे बच्चे भी मेरे आखण च नहीं आते, बीवी मैनू टाइम से रोटी नहीं देंदी। सरकार तुसां ते फरमाए सी मैं तुम्हारी बिगड़ी को संवार दूंगा। सरकार ने मिंबर की कसम ये नहीं आख्या जाओ मैंने तुम्हारी बिगड़ी को संवार दिया। सरकार दा मुँह फिर करबला के पास अपनी करवट तब्दील की थी। मुहम्मद ने मुहम्मद के पास चेहरा किया, पढ़ना शुरू किया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल हुसैन मिन्नी व अना मिनल हुसैन। उस आगे सरकार मैं अपना रोना प्या रोना, आपने हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु की बातें शुरू कर दी। रज़ी अल्लाह तआला अन्हु का नाम आना था। कब्र च मुहम्मद मुस्तफ़ा ने जेड़ा अपने आप नू अपने दिलों नबी दा उम्मती अखबार है, उस उम्मती के पास मुखातिब होके नबी पाक ने मुहम्मद दा जाकिर बन के, मुहम्मद ने शबीर दा जाकिर बन के ते मुस्कुरा के उस उम्मती बने हुए उम्मती के पास मुखातिब होके मुस्कुरा के केड़ी गल कीती है, मैं हूं कुरान वो में तफसीर है। हाथ बुलंद करके नारा या हैदरी। अगर दूजे मिसरे थे जिस बंदे ने हाथ बुलंद ना कीते, मैनू इंज लगेगा या उस लंगर कीता नहीं तो या उन्होंने उम्मीद नहीं। बोलोगे ना
امتی دی ڈیفینیشن پیش کر لگا محمد دی زبان تو سرکار محمد مصطفیٰ نے حسین بادشاہ ذاکر بن کے تے مسکرا کے کیڑی گل کیتی ہے میں ہوں قرآن وہ میری تفسیر ہے میں ہوں قرآن وہ میری تفسیر ہے جس کا کوئی نہ ہو اس کا شبیر ہے جب میرا امتی کربلا جائے گا جب میرا امتی کربلا جائے گا کام بگڑے ہوئے سب سمجھ جائیں گے حق علی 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 مولا علی نکی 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 نکی کا نام جو لے لو ضرور ملتا ہے نکی کا نام جو لے لو ضرور ملتا ہے کبھی جو مانگ کے دیکھو ضرور ملتا ہے کبھی جو مانگ کے دیکھو ضرور ملتا ہے میں ایک مصرع کہوں گا امام کے بارے میں ایک مصرع کہوں گا امام کے بارے علی نکی کا محمد سے نور ملتا علی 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 مولا علی نکی ہاتھ بلند کر کے نعرہ حیدری بہت بہترین مداکان پیر سید عمران عباس نقوی میرے چونکہ جڑا گرائی ہوندا ہے نا جڑا پنڈ دا ہوندا ہے وہ تہاڈی اپنی عزت ہوندا ہے ویسے تو سارے ذاکرین میری عزت ہے لیکن جڑے میں مصرے میں ہن آکھن لگا آخری بندے تک ایک لفظ ذوالفقار واہ سارے وچ نا ذاکر بیٹھے نے تو میں بڑی احتیاطاً گفتگو پہ کرنا میں اج کھول کے نہیں پہ پڑھدا اجے میں کھول کے پڑھا تو پتہ نہیں کی ہوئے آخری بندہ کو لفظ میرا زمین تو نہ مجھے دیکھو جی یہ جوان نے نا اے شفقت ہو رہی تو پھر جوانہ دے سامنے کو بڑھا کھلوتا ہوئے انہوں تکے نال جوان بننا پوندا ہے کوئی گل میری زمین تو نہ مجھے میں سرکار کی تعریف کرنے لگا ہوں سرکار کے دو بیٹوں کا نام لینے لگا ہوں ایک حضرت موسیٰ علیہ السلام ایک حضرت امام علی نقی علیہ السلام امام تقی کے دو بیٹوں کی بات کرنے لگا سرکار تجارت کے سلسلے میں جانے لگے دوسرے شہر میں تو سرکار نے فرمایا اے موسیٰ آپ بھی قریب آؤ اے علی نقی آپ بھی قریب آؤ میں جا رہا ہوں تجارت پر آپ کو کوئی شے چاہیے ہو تو میں تحفتاً لیتا ہوں سرکار موسیٰ فرمائندن بابا سائیں میرا بچھونا پھٹ گیا ہے اگر کوئی نرم بچھونا وہاں سے لیتے آئیے علی نقی آپ کو کیا چاہیے کوئی بچھونا نہیں منگیا کوئی کھانے کے لیے کوئی غذا نہیں مانگی کوئی پہننے کے لیے لباس نہیں مانگا سرکار نے کی منگے ورد تو شروع ہو سی ہر انترا ورد تو شروع ہو سی لیکن اگلے مصرے ہیں میں سرکار دا جواب دسا لگا امام نے امام پیو دے پس مخاطب ہو کے مسکرا کے کیڑی گل کیتی ہے حق علی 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 مولا علی نقی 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 میری تو ایک ہے حسرت کے ذوالفقار ملے میری تو ایک ہے حسرت کے ذوالفقار ملے مجھے ملے جو اجازت تو بار بار ملے مجھے ملے جو اجازت تو بار بار ملے علی کی پاک ولایت کے منکروں کی میں علی کی پاک ولایت کے منکروں کی میں جو گردنوں کو اڑاؤں تو پھر قرار ملے حق علی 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 مولا علی نقی علی
بڑے سریاں اس طرح ہوئے کوئی لمبی گل نہیں سرکار دا چھوٹا جیسے نہیں اچھا کوئی بندہ محنت ویسے یقین ہے کوئی بندہ بور نہیں پیا ہوندا اگر طبیعت ہوئے یہ دے انترے نے 14 جڑے اجے میں 14 لکھے نے تے دعا منگی میں 72 مکمل کراں کیونکہ سرکار دی تعریف وچ شاید ہی کدھر کسی ذاکر نے منظوم صورت وچ پڑھیا ہوئے قصیدے دی صورت وچ لیکن میرے تک نہیں پہنچیا اے نہیں جو کسے لکھیا نہیں امام ہوندا ہی ہوئے کوئی ساؤتھ افریقہ بیٹھا ہوئے نا وہ منن والا انہوں بھی وہ لفظ عطا کردا ہے کوئی گجرات بیٹھا ہوئے اس کوئی دوران سفر کرتا ہوئے انہوں بھی عطا کردا ہے کریم ابن کریم آخری بندے تک ایک نام سنو سوکھا تو انہوں یاد ہوئے گا جنیدی ایک کالم دین آئی وہ دی ڈیوٹی لائی گئی کہ ہون انج کر تو جا کے علی نکی نو تعلیم او دے جڑا ساڈا دین ہوئے بچہ وڈا ہو سی پھر ساڈے دین تے عمل کر سی اس حرامی نو کیا پتا جدے واسطے معلم مختص کرن دی کوشش پہ کر دے ایک کسے معلم دے محتاج نہیں ہوندے یار کوئی لفظ اگر سمجھ آ رہی ہے تو بولے کس عظمت دے مالکن سرکار لیکن چکے سرکار خاموشی اختیار کی تھی ایک مہینہ گزر گیا پڑھا دیا بندے ملے جنیدی دست سہی کی پڑھایا ہی اس آکھیا اے کیوں پوچھ دے ہو کی پڑھایا ہی اے پوچھو کی پڑھیا ہی یار چپ نہ بویا جائے اگر سارے اتفاق کرو تے جڑے مصرے میں ہونا کل گا پیر جاوید شاہ جی ایک بہت پیارے جے رکھتی قصیدہ بس مکمل پہ کر دا ایک شعر یا 2 شعر مزید تے 2-4 جملے ذکر مسائب زندگی دا پتہ کوئی نہیں اچھا انہاں کہا جنیدی حق بن دے انعام پیر مراتب شاہراں یہ 500 دا نوٹ نہیں اینو 500 نہیں میں آکھ سکتا کیونکہ نجف دی کرنسی ہے یہ دے نال کسے دا جوڑ کوئی نہیں اینج دے نوٹ میں بڑے سام کے رکھنا سارے نہیں سام دا یہ سامن نہیں دیں دے کیونکہ میں انہوں دے والے کر چھڑنا کوئی لفظ لیکن آنا میں ایک سیدہ حصہ ضرور کڑیا زندگی دا پتہ کوئی نہیں میں تشہیر نہیں کرنی جو میں چنگے کام پہ کر دا میں غریباں دی مدد پہ کر دا میں ممبر تے کھلو کے علی نکی بادشاہ دی فضیلت جملہ پہ پڑھ دا انہاں کہا جنیدی دس صحیح ہون تیری کیا کیفیت ہے تو جو پڑھیا ہے تو پڑھا نہیں سکیا دس صحیح تیرے نزدیک سرکار دا کی مقام ہے مسکرا کے کیڑی گل کیتی ہے حق علی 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 مولا علی نکی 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 نکی کے پیار نے قسمت سوار ڈالی ہے نکی کے پیار نے قسمت سوار ڈالی ہے سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے وہی شریف ہے بندہ وہی حلال حق علی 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 مولا علی نکی ادبیاں شاہ فرمایا ہو میڈا جگ تو سونا ذرا اوریا پوتر جوانے سیدہ دے رات ڈامیں دی آئے وہ دم دی پئیے اٹھی دے اکبر آزان بابا جی میں شہادت پاک نہیں پڑھنی لیکن 2 سید بابا جی میں لکھ بار پڑھ سا میں پڑھ سا میں توڑے حکم دی تعمیل پہ کر دا بابا جی 2 سید فیصل آباد دے علاقے دے ایک مولا دا مدہ خان آئی نجف عباس بخاری ایک کندہ وڈا پیرا آئی شہرت عباس بخاری بابا جی پچھلے دیہاڑے 40ویں دی میں مجلس پاک پڑھی شفقت بھائی جان دیں
साढ़े सज्जन वीर हैं दुनिया तो पर्दा कर गए। मैं मिंबर ते वजन लगा, उन्होंने वालिद मोहतरम अल्लामा सैयद मजहर हुसैन बुखारी साहब बड़े वड्डे आलम दीन हैं। मैं सवाल किया बाबा जी दसो तो सही, एक पुत्र मर जावे बंदा गम पचा नहीं सकता, तुहाडे दो पुत्र दुनिया तो गए। उन्हें मैनू सीने नाल लाए, मत्था चुम के आदन एक कासिम दी जुत्ती दा सदका, एक अकबर दी जुत्ती दा सदका करबला दा मैदान आई, जिंदगी दी आखिरी अजान आई। हुसैन पुत्र नू करीब बुलाए, शाह फरमाया मैडा सब तू सोना ते जरा उरिया पुत्र जवाने सैयदा दे रात डवींदी हाय वो दमदी पईए उठी दे अकबर आजान। सैयदा दे तेरे प्यू मसलो मक्को वे रखिदाए आज सुला मुवाले तूफान उठी दे आजान। सुन फुफिया गिरनी मैं डाला सेदा, बस दो दे दो वैन पिछे वीर दे हवाले में मैं झोलियां फैलाओ। सैयदा मिन्नत पे करदा झोलियां फैला के बो कोई ना रो सके, लेकिन जड़ी गल मैं हुण कर लगा जड़ा आख्या मेरिया भेड़ा तो आजान सुना। अकबर प्यू दे पैरों ते झाड़ पी है, मदीने दे पासे मुंह च फिरा है, उच्चा वैन करके आदा है तेरिया भेड़ी को आजान सुनावा। मेरी भेड़ मदीने रह गई तो साहू काम दिता बिचों मामल देवा चुप करके ये सुगरा अल्लाह भई उच्चा वैन करके आ जाए कुछ करके खा ती कट्ठी सुगरा मेरे पैर लवेदी रह गई। मैं कंड करके जटा टुर पिया मवा पिछों वीर सड़े नहीं। सैयदा सिर्फ 2 मिनट की मोहलत पे मंगदा, मर जावा कदी वैन न करा। हो सकता है इसे दौड़े थे मैं वीर के हवाले मेंबर कर दूँ। सैयदा हाथ बती खलोता मैं रवावण कीते नहीं, लेकिन अगला वैन कर लगा। जिंदगी च मैं 17 साल रावलपिंडी कैंट च इमाम बारगाह चशरा मुहर्रम पढ़िया। 18वां साल आई मैनू बानी मुहर्रम दा फोन आया, उस आख्या सैयद 18वां साल आई 18वीं अजान आई, जिंदगी का पता कोई नहीं। लाहौर वाले को माफ़ी मांग, इन्हों की मैं मिन्नत की थी। शब आशूर अते रस्ते मैं पहुंची, मैं झोली बुलंद की थी। मैं क्या मुहम्मद ही थी कोई दलील चाडस दा मुहर्रम वाले दिहाड़े चेलम वाले दिहाड़े लोग कमा जनी क्यों करते हैं। मैं दलील पेश कर लगा। अली दी ज़ौजा ने मोहम्मद बेटी ने 4 जुमले 4 मिसरे अदा कीते न। करबला दा मैदान आई, जिंदगी दी आखिरी अजान आई, पढ़ी इन्ना लिल्लाह विच करबल दे दिती अकबरिया नहीं आजान तेज कुल बीबिया ने एक खैमे विच कीते अपने सार उरिया ने बीबी ज़ैनब
میں 2 منٹ دی مہلت منگی سارا مضمون چھوڑ دیتا ہے علی اکبر گھوڑے دی زین تے چڑھن علی اکبر دا گھوڑا دوڑ دائی حسین نال دوڑ دیا 18واں اور علی اکبر واپس ولی 18ویں مارا دے بابا دوڑ دا کیوں ہے میں زین تو لے آواں رو کیا دن اکبر تو محمد دی جتی دا صدقہ پتہ نہیں کوئی سنی بھی رہا میرا جملہ سمجھے یا نہ سمجھے شیعہ بیٹھے ہو اکبر گھوڑے تے چڑھی ہے میدانی جائے سیدوں پہلا حملہ کیت کئی کوفی فنار کیت نبیاں دا دیتی دوجا حملہ کیت وسیعہ دا دیتی تیجا حملہ کرن دا ارادہ کیت پاسے نال کوئی کالے برکی علی مستور آئی جیندہ ہاتھ پاسے دی آئی رو کیا دی اکبر آج اتنا لڑے کل جتنا تیریاں پھپیاں بازار آئی جو پتھر برداشت کر رہے قالوا انا للہ و انا الیہ راجعون حسین دی کیڑی حالت آئی اور ریڑتا ودہا تے نبی دے کلمہ کو مسلمانہ کے پاس مخاطب آکے پوچھ دا ودہا کرے ڈٹھا مسجد اقصا کر لو آجے بیڑ اگر اجازت ہو بابا جی آدھا منٹ مزید بس آخری بیڑ پڑھنا چاہنا علی اکبر گھوڑے دی زین چھوڑی حسین اکبر دے قریب ہے اکبر نو چاہے بابا جی اکبر دے قدم زمین تو بلند ہونے شروع ہوئے رو کیا دن کونے میں جاندہ ضرورہ مسلطن پوچھ دا پیا کونے جڑا میں غریب تے منت لاوین اللہ چہرے تو نکاح بٹا کیا دن غور نال ویکھ میں خیبر تا در پٹھنا لالیا رو کیا دن بابا خیبر تا در پٹھنا سوکھا علی اکبر دی لاش چاہنی اوکھی زندگی دا پتہ کوئی نہیں اکبر خیمے ہی جائے بی بی کوئی ماتم کیتا ہے کوئی آدھی ہے برباد مدینہ کوئی آدھی ہے سن مدینہ علی دی دھی قریب آئی ہے اچھا بہن کر کے آدھی ہے زہرا دا جایا اللہ وسایا زہرا دا جایا اللہ وسایا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا جا جو سید امتی بیٹھے ہو اپنے سیرہ ہاتھ رکھو ضروری نہیں جو مجمع کھلو کے ماتم کرے تاہم ناموری مل سی ناموری حسین دی جتی دا صدقہ میں تعالی اکبر پہ پڑھ دا میں دعا پہ مگ دا اکبر پڑھ دا ہوا ممبر تے منو موت آ جاوے سین رباب قریب آئیے اچھا بیٹھ کر کے آدھیے ونجے کوئی مدینے شگرہ کو آگے ونجے کوئی مدینے شگرہ کو آگے اکبر تے ملنے دیا تاگا لہاجا اکبر تے ملنے دیا تاگا مجلس ہوندی ہے خالستان میں ممبر تے کھلوتا حصے دی بھیڑ قریب آئی ہے اسچا جی ماتم کرنا شروع کیتا ہے ایسا اچھا وین کر کے ماں رباب دے بس مکاتے ہو کے حسین دے سینے تے سمڑا لی سہن سکینہ اچھا وین کر کے آتی ہے اما کالے کپڑے محکوم پاوجا اما کالے کپڑے محکوم پاوجا میرے ویر مارے گئے